پروفیسر ناول دا پہلا باب۔ ایہہ ناول 2020 وچ چھاپے چڑھیا۔ ایس نوں رویل پبلیکیشن لاہور ولوں چھاپیا گیا ہے۔ کل صفحے 128 نیں تے 30 باباں وچ ونڈیا گیا ہے۔ پہلا باب تہاڈے واسطے پیش ہے۔ اوہ اج اوس مروے دے بوٹے کول آ کے بیٹھا سی، جیہدے نال دا پرانا بوٹا پورے لاہور شہر وچ نہیں ہونا۔ دسیا جاندا ہے کہ ایہہ بوٹا دیس دی اک جانی پچھانی ہستی نے اپنی ہتھیں لایا سی، جس نوں اوہناں دیس واسیاں نے کدی نہیں وساریا جو تھوڑا بہت وی تاریخ نوں جان چکے نیں۔ اوس ہستی نوں فوت ہویاں وی لگ بھگ 80 کو ورھے ہو گئے نیں۔ ایس لحاظ نال مروے دے ایس بوٹے دی عمر 110 ورھے توں گھٹ ہی ہونی ہے۔ تے جتھے ہن ایہہ کالج ہے، جیہدے وچ شہر دا ایہہ سب توں پرانا مروا ہالے وی موجود ہے، دسیا جاندا ہے کہ کسے ویلے ایتھے دریا وگدا ہوندا سی۔ حضرت خضر علیہ السلام، جنہاں نے آب حیات پیتا ہویا ہے، جنہاں نوں زندہ پیر وی آکھیا جاندا ہے، اوہ پوری دنیا وچ گھمدے پھردے نیں۔ ایہہ سارے پنڈاں گراواں وچ ہون والیاں ہر قسم دیاں چوریاں دا کھوج لاون والے، مطلب کھرا کڈھن والے، جنہاں نوں کھوج لاون پاروں کھوجی آکھیا جاندا ہے، اوہناں کھوجیاں بارے ایہہ گل مشہور ہے کہ اپنے کھرا کڈھن والے فن وچ کامیاب ترین کھوجی اوہ ہوندا ہے جیہدا پیر حضرت خواجہ خضر دے پیر اتے آ گیا ہووے۔ اوس کھوجی اتے فیر بہت ساریاں بھیت دیاں گلاں ظاہر ہو جاندیاں نیں۔ رات دے پچھلے پہر جدوں چان بھان مٹھی ہوندی اے، ہر پاسے چپ دا راج ہوندا اے۔ جدوں اوہ کھوج لاون لئی اٹھدا اے تاں لوکاں دے کھرے اوہدے سامنے انج آندے نیں جیویں اوس کھوجی نال گلاں کردے پئے ہون۔ ایہہ سارا کمال ایس گل دا اے کہ رب ولوں رب سببی اوہدا پیر حضرت خضر دے پیر اتے آ گیا سی۔ ایہہ حضرت خضر اوہی نیں جنہاں دی ایہہ ڈیوٹی اے کہ اوہ اپنا راہ بھل جان والے بھلے بھٹکے راہیاں پاندھیاں نوں سدھے راہ لاندے نیں، تاں جے اوہ بہتے کھجل خوار ہون توں بچ جاون تے اپنی منزل تے امن امان نال اپڑ جاون۔ اوہناں ہی حضرت خضر دی گل اے کہ اللہ تعالیٰ ولوں گھلے گئے من و سلویٰ نوں کھاون والی تے بعد وچ اکسارتا توں اوب کے گنڈھے، تھوم تے دوجیاں ترکاریاں منگن والی قوم بنی اسرائیل دے ویلے وچ حضرت خضر دی ملاقات اک بادشاہ نال ہوئی۔ بادشاہ آکھن لگا، تسیں دنیا وچ گھمدے رہندے ہو، تسیں اج توں ہزاراں ورھے پہلاں دی گلاں وی جان چکے ہو، کیوں جے اوہ تہاڈیاں اکھاں سامنے گزریاں نیں۔ کوئی بہت زیادہ عجیب گل سانوں وی سناؤ۔ جواب وچ حضرت خضر نے ایہہ بیان کیتا، بہت سارے عجیب واقعات وچوں اک ونگی پیش کرنا۔ اک واری میرا گزر اک بڑے بھرے پورے شہر توں ہویا۔ اوہ شہر اللہ دے بندیاں نال بھریا ہویا اویں جیویں وسدا پیا سی۔ لوک اپنے اپنے کماں کاجاں وچ رجھے ہوئے سن۔ بڑی رونق تے چہل پہل سی، بے بہا خلقت سی۔ اوتھوں دیاں امیر لوکاں نے اچیاں اچیاں عمارتاں بنائیاں ہوئیاں سن۔ میں اوتھوں دے رہن والے اک بندے کولوں پچھیا، کجھ پتہ ای ایہہ شہر کدوں آباد ہویا تے ایہہ وڈیاں وڈیاں تے اچیاں اچیاں عمارتاں کدوں تے کیویں اسریاں سن؟ اوہنے جواب دتا، ایہہ بڑا پرانا شہر ہے۔ میں اپنے پردادے نوں تاں نہیں ویکھیا، اوہدے بارے تاں کجھ نہیں کہہ سکدا، پر اپنے دادے تک مینوں پتہ ہے کہ میرے پیو تے میرے دادے نوں ایس شہر دا ککھ پتہ نہیں کہ ایہہ کدوں تے کیہنے ایہدا مڈھ بنھیا۔ ایہہ تاں اسیں ایس طرح ہی بادشاہ تے قائم دائم ویکھدے آ رہے ہاں۔ حضرت خضر دسیا، ایس گل نوں لگ بھگ 500 ورھے لنگھ گئے نیں۔ لگ بھگ 500 ورھے پچھوں رب سببی دوبارہ اودھروں لنگھنا ہویا تاں نہ اوتھے شہر سی، نہ کوئی ہور عمارت۔ عمارت تاں دور دی گل اے، کچا کوٹھا وی کوئی نہیں سی، نہ کوئی بندہ، نہ بندے دی ذات۔ اجاڑ بیابان، آپ اگیا گھاہ بوٹ ہر پاسے۔ تھوڑا جیہا اگانہہ تاں اک گھاہی گھاہ کھوتردا نظر پیا۔ میں اوہدے کولوں پچھیا، سنیا اے ایتھے کدے کوئی شہر وسدا سی، اوہدا حال دس، ایہہ خبر سنا، اوہنوں کی بنیا؟ اوہ کیویں اجڑیا؟ تے ایس طرح اجڑیا کہ اج کوئی اک نشان وی اوہدا نظر نہیں آندا پیا۔ اوس بندے مینوں حیرانی نال ویکھیا تے بولیا، ایتھے تاں کدے وی کوئی آبادی نہیں سی، اسیں تاں ویرانی بیابانی ایس طرح ہی ویکھدے آندے پئے آں۔ میں، میرا پیو، میرا دادا تے میرے دادے دا پیو پردادا، جے ایتھوں کدے شہر ہوندا تاں میرا پردادا اوہنوں دسدا تے اوہ سانوں ضرور دسدا۔ بس فیر انج ہویا کہ 500 ورھے لنگھ گئے۔ میں تیجی وار اودھر گیا تاں کی ویکھنا، اوس تھاں تے ہر پاسے پانی ہی پانی سی۔ پانی وچ مچھیاں سن۔ مچھیرے اپنے اپنے جال پانی وچ اوہناں مچھیاں نوں پھڑدے پئے سن۔ میں اوہناں مچھواریاں کولوں پچھیا، کنا کو چر پہلوں ایتھے پانی آیا تے ایہہ زمین دریا برد ہوئی؟ اوہناں اگوں جواب دتا، کی پیا آکھنا ایں؟ لگدا اے توں کوئی بہتا ہی بے خبر انسان ایں، یا توں کملا ایں، یا فیر جان بجھ کے ایس طرح پیا آکھنا ایں۔ ایس تھاں تے تاں ہمیشہ توں ہی دریا وگدا رہیا اے۔ کدے ایتھے سکی زمین وی ہووے گی، اسیں تاں کدے سوچیا وی نہیں۔ 500 ورھیاں بعد مینوں فیر اوس تھاں بارے چیتا آیا تاں میں اودھر نوں منہ کر لیا۔ ایس واری اودھر گیا تاں ویکھیا دریا سک گیا ہویا سی۔ ہر پاسے خشک بھوئیں سی۔ کساناں کاشتکاراں واہی بیجی کیتی ہوئی سی۔ ہر پاسے فصلاں سن۔ سوانیاں گھاہ تے پٹھیاں دیاں گٹھڑیاں بنھ کے سراں اتے رکھ کے گھراں نوں پئیاں جاندیاں سن۔ میں اوہناں کولوں پچھیا، کجھ تہانوں پتہ ہووے، ایتھے جیہڑا دریا وگدا سی، اوہ کدوں تے کیویں سکیا تے تھلیوں خشک زمین نکلی، جیہڑی ہن تسیں واہی بیجی لئی ورتدے پئے او؟ اوہناں ساریاں اک آواز ہو کے اتر دتا، ایہہ تاں ہمیشہ ہی خشک زمین رہی اے تے ایتھے کاشتکاری ہوندی رہی اے۔ کی ایتھے کدی وی دریا نہیں سی؟ میں پچھدا ہاں۔ اوہ سارے اک آواز ہو کے بولے، اساں تاں اپنے بزرگاں کولوں کدے نہیں سنیا کہ ایتھے کدے کوئی دریا وی وگدا ہوندا سی۔ لو جی، پنجویں وار اک واری فیر میں 500 ورھیاں پچھوں اودھر نوں گیا تاں اک شاندار عظیم الشان شہر نظر آیا۔ وڈے وڈے مکان، کھلیاں سڑکاں تے پاندھیاں لئی سراواں، ہر طرح دے لوک، بڑی آواجاہی لگی ہوئی سی۔ میں فیر اوہی سوال اوہناں کولوں پچھیا، کجھ ایس شہر دے مڈھ بجھن بارے سانوں دسو۔ جیہدے کولوں وی پچھیا، اوس ایہہ جواب دتا، بھئی اسیں تاں ایہہ شہر ایس طرح دا ہی ویکھدے آندے آں۔ ایہہ تاں ہمیشہ توں ہی انج دا ہی قائم دائم اے۔ سانوں نہیں پتہ ایہہ شہر کدوں آباد ہویا تے ایہہ کالج جیہدے وچ ایہہ مروہ پچھلے 110 ورھیاں توں کھلوتا اے، دسیا جاندا اے کسے ویلے ایتھے دریا وگدا ہوندا سی۔ ایہی وجہ اے کہ ایہہ نیواں علاقہ اے تے جدوں مینہ ورھدا اے تاں سارا پانی نیوان نوں آ جاندا اے۔ دریا توں پہلاں ایتھے ہو سکدا اے گھنا جنگل ہی رہیا ہووے۔ اصلوں ایہہ مروہ اوس کالج دے اجڑے ہوئے ہاسٹل وچ لگا ہویا اے۔ ایہہ ہاسٹل کسے ویلے بڑا آباد ہوندا سی تے ایس ہاسٹل وچ دیش دیاں نامی گرامی ہستیاں رہندیاں رہیاں، پر ہن تاں ایہہ ہاسٹل وی اجڑ گیا ہویا اے، اصلوں کھنڈر ہی ہو گیا اے۔ دوجا، ایہہ اوس کالج دے اجڑے ہوئے کھنڈر ہوئے ہاسٹل وچ اگیا ہویا اے، جس دی اک منزل دوبارہ اساری گئی تاں لینٹر پیون توں بعد دوجی منزل بناون دا جد ویلا آیا تاں ٹھیکیدار حکومتی کرندیاں نوں چکواں دے کے نکل گیا۔ اوہ کسے دوجے ملک نوں نہیں گیا۔ کروڑاں دا ٹھیکا سی، اودوں دے اج دے کروڑ ہن ارباں ہو گئے نیں۔ کیونکہ ایہہ کوئی 20-22 ورھیاں پہلاں دی گل اے، جدوں مارشل لا لگن دے نال ای ایس کالج اتے سب توں پہلاں قبضہ ہویا سی۔ ایہہ ای اوہ کالج اے جتھے سیاسی پارٹی نے نویں پیڑھی وچوں اپنے کارندے پیدا کرنے ہوندے نیں۔ 11ویں جماعت دے پڑھیاراں وچوں ای اوہناں نوں ٹارگٹ کر لیا جاندا اے۔ گڈیاں کولوں بھتے توں لے کے قتل تیکر کروائے جاندے رہے۔ کئی وار تاں گڈیاں ای لیا کے ایس اجڑے ہوئے ویران ہوندے ہاسٹل دے لان وچ لیا کھڑیاں کیتیاں جاندیاں تے فیر کسے گوڑھ ہنیری رات نوں اوہناں نوں ودیع کر دتا جاندا۔ اوس دے وپاری جو آندے، اوہ اوپرے علاقے دے واسی لگدے۔ کسے ہور زبان وچ گلاں کر کر اک دوجے نوں سمجھاندے ہوندے۔ تلے والی ٹوپی نوں سدھی کردیاں اوہ منہ وچ نسوار دی گولی بنا کے رکھدے۔ مروے دا ایہہ بوٹا اوہناں نوں ویکھدا تے ویکھدا ای رہندا سی جیوں۔ پر اوہ سب ایس گل توں بالکل ای انجان ہو جاندے کہ اوہناں دی ایس سودے بازی نوں کون کون ویکھ رہیا ہوندا۔ مروے دا بوٹا اپنی تھاں تے کھڑیا رہیا۔ لان دے وچ گھاہ وڈا ہویا، فیر سڑ گیا۔ جیوں کہیا جاندا اے، پانی ای جیون اے، تے اوس گھاہ دا جیون پانی توں بنا مک ای گیا۔ فیر دھرتی سکی رہی، ہنیریاں جھلیاں تے جھلدیاں رہیاں۔ جدوں ٹھیکیدار نے آ کے پہلاں ایس لان دا جائزہ لیا تاں اوس دی نظر مروے اتے پئی، پر اوہنے اوہنوں ایوں تکیا جیویں اوس دی کوئی اہمیت ای نہ ہووے۔ اگلے دن اوس مروے دی جڑ دے کول تیکر ریتاں سٹوا دتی گئی۔ وڈے وڈے ٹرک آئے، کھرڑ کھرڑ دی آواز آون لگی۔ مروے دے اوس بوٹے نوں پہلی وار اینا شور سہنا پیا، کیوں جے اوس نوں ایس دی عادت ای نہیں رہی۔ جدوں اوہنے اپنی حیاتی دا مڈھ بنھیا تاں اوس نوں اپنے چفیرے دیواراں اسریاں وکھائی دتیاں۔ چفیرے اچیاں اچیاں کندھاں وچ نکے نکے کمرے، اک اک پڑھیار واسطے وکھ وکھ کمرہ، ہر کمرے وچ کرسی، میز تے اک منجی جنی تھاں۔ ہسدے ہساندے، چولہاں کردے پڑھیار ایدھر اودھر نسدے پھردے۔ بودی والے، پگاں والے، ٹوپیاں والے، کھلیاں شلواراں والے، تنگ قمیضاں پائی دیس دیس دے ای واسی تے پینٹ شرٹ والے گورے انگریز وی ایتھے ای پڑھدے ہوندے سن، جو ایس دیس اتے حکومت کرن والیاں نال سمبندھت سن۔ اوہ وی پڑھیار ایدھر اودھر نسدے پھردے۔ شام ہوندیاں ای شور گھٹ جاندا۔ کمریاں دیاں کھڑکیاں وچوں آندی روشنی اوس نوں وی چانن وچ کر دیندی، اوہدے واسطے چن رات ہو جاندی۔ اوہنے ایس طرح جس راتاں وچ جیونا سکھ لیا سی، اوہدے واسطے اوہ ای سب کجھ سن، جیوندے جاگدے، ہسدے وسدے۔ سورج جدوں اگدا ای پیا ہوندا تاں ہاسٹل دی دیواراں دے وچ پیڑیا ہویا وڈا سارا بوہا کھول دتا جاندا۔ اندر سورج دیاں کرناں آؤنا شروع ہوندیاں۔ جدوں وڈا بوہا کھلدا تے سامنے وڈے سارے راہ دے اگانہہ نوں جاندیاں ویکھیا جاندا کہ ہاسٹل دے وڈے سارے لان نوں چار خانیاں وچ ونڈیا ہویا اے۔ اک خانے وچ وڈا سارا کھجور دا بوٹا اگیا، جس نے ایس دھرتی اندر جڑاں پھڑ لئیاں نیں تے واہوا اچا ہویا اے۔ ایس نوں ہاسٹل دے سجے خانے وچ لگایا گیا سی۔ ساڈے ایتھے جدوں حاجی تے حاجناں حج کر کے پرتدے نیں تاں مکے مدینے ولوں کھجوراں لے کے آندے نیں، جنہاں نوں اوہ ملن لئی آون والیاں وچ ونڈدے نیں۔ سستیاں توں سستیاں تے مہنگیاں توں مہنگیاں۔ اوہناں کھجوراں لئی لوکاں دے دلاں وچ بڑا تقدس ہوندا اے۔ کھجوراں تے کھجوراں، لوکی گٹکاں دا وی بڑا آدر کردے نیں۔ ہو سکدا اے ایہہ کسے اوس پاسے دی کھجور دی گٹک وچوں ای ایہہ کھجور دا بوٹا وی پھٹیا ہووے۔ ایہہ ہن دی گل اے، اجے کل دی گل لگدی اے۔ مروے نے تاں اوس نوں اپنے اکھیں لگدا ویکھیا اے۔ کسے دور دی نرسری وچوں ایس بوٹے نوں منگوایا گیا۔ کلا جیہا مروے، کیوں جے مروے نوں اپنے آل دوالے صرف مور پنکھ ای چنگے لگدے سن، جو ہاسٹل دے وڈے لان دے چاروں خانیاں وچ ہر کونے وچ لگیا وکھائی دتا۔ ایہہ اوہدے نال نال ای رہے نیں۔ اوہدے مڈھ دے نال ای اوہ اوہناں نوں ویکھدا رہیا اے۔ اوس نے ایہناں چاراں خانیاں نوں بڑی نیج لا کے ویکھیا۔ وڈے بوہے دے کھبے پاسے کوئی رکھ نہیں سوائے مور پنکھاں توں۔ اگانہہ نوں کھجور دے ساویں خانے وچ بہت وڈا جیہا رکھ، سنبل دا رکھ۔ سنبل اپنے پورے جوبن اتے ہوندا تاں اوس دے پھل پورے لان وچ کھلر جاندے۔ فیر جدوں اوس دی روں کھلردی تاں صفائی کرن والے بڑ بڑ کردے ہوندے سن۔ مروے دے بوٹے کول آ کے ساہ لیندے۔ مروے دے بوٹے نے بڑے لمے دور نوں ویکھیا۔ اوس نوں جیویں اوہدے گواہ دے طور تے وی پیش کیتا جا سکدا سی۔ اوہ اج ایس مروے دے بوٹے ہیٹھاں ای بیٹھا اپنے اتیت نوں چیتے وچ لیا رہیا سی۔ اوس دا اتیت جس وچ اوہ اج وی جا کے جینا چاہندا اے۔ چوتھے خانے وچ جیہڑا کھبے پاسے اتانہہ نوں لہندے ول کر کے ہے سی، اوتھے درمیان وچ مروے دے بوٹے نوں لایا گیا۔ ایس بوٹے نوں اوہ بڑی چنگی طرح ای جاندا سی۔ ایسے لئی تاں اوہ ایہدے کول آ کے بہہ جاندا، بیٹھا رہندا، گلاں کردا، ہسدا، اینا ہسدا کہ اوس توں وکھ کوئی اوس دا ہاسا وی نہ سن سکدا۔ پر سن وی کیویں سکدا؟ اوہ جنی واری ایتھے آیا اے، اوس ول دھیان ای کس نے دتا؟ پلاسٹک دے فریم والی عینک، جھرڑیاں والے چہرے اتے عینک دے شیشے پچھے لکیاں ایہناں اکھاں اندر کیہڑے سوال تے کیہڑے جواب، کیہڑے ہڑھ تے طوفاناں نوں کوئی سمجھے گا کیوں؟ کسے نوں کیوں کسے دے پچھے جاون دی کی لوڑ پئی اے؟ سارے ایس دے کول کوئی آندا ای نہیں۔ ہن اوہ بس اپنے آپ کول آندا اے تے اوہ ایس مروے دے کول کنی کو واری آیا اے، ایہہ سوال اوہ اپنے آپ کولوں پچھدا اے۔ پچھ کے سوچی پے جاندا اے۔ سوچاں دے وچ ایس ای مروے دے نال لکھی ہوئی تختی لگی ویکھدا اے۔ لوہے دی پتری اتے لکھیا ہوندا اے، اوہ پڑھن لگدا اے۔ ایتھے کون کون آندا رہیا اے تے ہن اوہ کتھے نیں؟ مر مر گئے نیں؟ نصاباں وچ اوہناں دا ناں اوس نے ای تاں پڑھیا وی اے تے پڑھایا وی اے۔ اوہ بہت پڑھدا ہوندا سی ایہناں ناواں نوں، ایہناں ناواں دے نال جڑے فلسفے نوں۔ اوہدے اگے کون بولدا؟ کون اوس نوں ٹوکدا؟ اوہ تاں دلیلاں دیندا، بولدا، اپنی گل کہندا ہوندا سی۔ اوس نوں بولنا آندا سی، کیوں جے اوہ جس موضوع بارے گل کردا، اوس نے اوہدے بارے چوکھا چنگا پڑھیا ہوندا۔ اوہ دسدا اے، اوہ سکھدا اے، اوہ بولدا اے تاں سناندا اے۔ اوس دے ہر بولن مگر کنیاں کتاباں دی دین اے۔ اوہ گل کردیاں ہویاں کنیاں کتاباں نوں جیویں سامنے لیا کے رکھ دیندا اے تے سامنے والا اوہدی دلیل دا قائل ہو جاندا اے۔ مروے دے کول اوہ سرکاری کالج دی بغیر پالش دی کرسی اتے بیٹھا اتانہہ ویکھدا اے اسماناں ول۔ اسماناں توں اتے تیکر دی سوچ رکھن والا ساں میں، اوہ اپنے آپ وچ ای سوچدا اے، پر میں اپنے آپ نال کوئی سودا نہیں کیتا۔ اوہ اپنے آپ نال ای بولدا اے۔ اوس نال کوئی لڑ نہیں رہیا اے، فیر وی اوہ اپنے آپ نال لڑدا تے ہار جاندا اے۔ اپنے آپ نوں دلیلاں وچ سانبھ کے رکھدا اے، کیوں جے اوس نے اپنے اصولاں دے نال جیونا اے۔ بھاویں اوس نے اپنی ریٹائرمنٹ جنی عمر تے لنگھا ای دتی ہوئی سی۔ اوہ اودوں جدوں وی اوہ اپنا اک وڈا کئی شہراں وچ کھلریا ہویا کاروبار کردا ہوندا سی، اوس نے اپنے آپ نوں کدے ویہلا نہیں سی رکھیا۔ اوس نے کالج کھولیا، اپنی پوری ہمت تے حیاتی وچ ایس کم وچ لا دتی۔ اک ورھے اندر ای پورے شہر وچ ایس دیاں دھماں پینیاں شروع ہو گئیاں۔ اک کڑی دے نال کڑی جڑدی گئی تاں اک وڈا سلسلہ شروع ہو گیا۔ شہر توں دوجے شہر، فیر تیجے شہر تیکر دا سلسلہ ودھنا شروع ہو گیا۔ اوس نوں کجھ سکھ سنیہڑا آیا تاں فیر اوس نے اگانہہ ودھاؤ سوچ نوں نال نال رکھیا، اپنا پڑھنا، لکھنا، سوچنا نہیں چھڈیا۔ کامیاب کاروباری بندہ بننا اوہدے واسطے جو سفنا لگدا سی، اوس نوں اوہدی حقیقت ملنا شروع ہو گئی۔ تاں اوس نے اپنیاں دوویں دھیاں تے اکو اک پتر نوں وی نال جوڑ لیا۔ سب نوں وکھو وکھ کالجاں دا نگران بنا دتا۔ آپ اک ہیڈ آفس جو اوس دی تھاں سی، جو اوس نے کرائے دی بلڈنگ توں کم شروع کیتا سی، اوہ وی نال مل لے لئی۔ کدے کدے سوچ آندی، اوہ اوس کرائے دی بلڈنگ نوں ہن جیویں چاہوے ورت سکدا اے، کیوں جے منہ بولیا مل دے کے اوس نے اوہنوں خریدیا ہویا اے۔ پرانا ویلا تے اج دا ویلا دوویں فرق فرق سن تے اوس نوں دوواں وچ زمین اسمان دا فرق جاپیا۔ اج اوہدا دھیان پیراں وچ پائے بوٹاں ول پیا۔ سجے بوٹ دا تلوا تھلیوں ٹٹیا پیا اے تے دوواں بوٹاں دے اگے والے حصے نوں تروپے لگے ہوئے سن، جنہاں اتے چوکھی چوکھی پالش لا کے چنگی طرح برش نال رگڑیا ہویا کر کے اوس نے کالج آون دے قابل بنایا سی۔ ایہہ کالج وچ نوکری اوس نوں بڑی اوکڑاں نال لبھی تے نہیں سی، پر اوہ ایس نوں نال نال بڑی اوکڑ نوں نال لے کے چل رہیا سی، کیونکہ اوس نوں بلڈ پریشر تے شوگر دا مسئلہ وی ہو گیا۔ اونج وی حدوں ودھ سوجھ بوجھ رکھنا کدے کدے گل دا توک بن جاندی اے تے لوکی اندرو اندری تہاڈے نال ورتارا بدل لیندے نیں۔ تہاڈیاں اوکڑاں نوں سوجھ بوجھ نال جوڑ کے طنز کرنوں وی باز نہیں رہندے۔ اک دیہاڑے تاں حد ای ہو گئی۔ اوہ راتی گھروں نکلیا۔ راستے وچ اوس نوں گوڑھ ہنیرے پاروں اک موٹر سائیکل والا ٹکر مار گیا۔ اوہدے سر وچ سٹاں لگیاں، سجی لت اتے وی بہتیاں رگڑاں آ گئیاں، پر فیر وی اوہ سویرے 9:30 وجے کالج وچ پڑھان واسطے آئے ہوئے سن، کیوں جے اوہ وزٹنگ فیکلٹی وچ نیں۔ ایس سلسلے واسطے اوہ جنیاں کلاساں پڑھان گے، اونے ہی پیسے اوہناں نوں دتے جاون گے۔ آندیاں ہی نائب قاصر نوں چاہ بناون دا کہہ کے ڈاکٹر نذیر نوں ناشتہ کروان دا کہن لگے تے بیٹھے سوچ رہے سن کہ کدھرے اوہناں دی حالت وی اوسے طرح ہی نہ ہو جائے، جیویں اوہناں دے دوست چوہدری بوٹا مسیح دی حالت ہوئی سی۔ اوہ اپنی ریٹائرمنٹ توں بعد دا جیون بسر کرن واسطے پوش علاقیاں وچ ٹیوشن پڑھان لگ پیا۔ اوہدا اکو اک پتر سی جو پڑھ لکھ کے وکالت دی ڈگری لے کے وڈی تے اچی نوکری دی خواہش وچ بیٹھا کسے تانگھ وچ وسدا سی۔ اوس دا بڈھا پیو اپنے کمزور وجود نال لمے لمے پینڈے کر کے ٹیوشناں پڑھاؤن جاندا۔ اک دیہاڑے سورج ڈبدیاں ہی اوہ ٹردیاں ٹردیاں، فیر لڑکھڑاندیاں تے فیر نویں سوسائٹی توں اک سنسان ویران سڑک اتے جاندیاں اوہ ڈگا۔ خورے تڑفیا وی ہووے، پانی واسطے کوکیا وی ہووے، پر اوہدے آل دوالے دور دور کدھرے وی کسے گھر یا دکان دا ناں نشان نہیں سی۔ کولوں لنگھدیاں لوکاں نے اپنی وڈی گڈی نوں سوسائٹی ول دوڑاندیاں اوس دا کی حال پچھنا۔ اوہ ڈگیا تے پتہ نہیں کنا چر بے ہوش رہیا ہونا۔ ساہواں نوں وی راہواں دے وچ ہی چھڈ کے لمے پینڈے تے ٹر گیا۔ پتر ہالے وی وکالت لئی کھڑا نہیں ہو سکیا۔ بڈھی کمزور دیہہ اپنا جیون ہار گئی۔ چلو، اوہ تاں فیر وی کھا پی کے واہوا جندڑی ہنڈا کے مریا۔ اج کل تاں پتہ نہیں کیہو جیہے دل آندے پئے نیں۔ جی ہاں، دل۔ پرانے بندیاں دے دل بڑے مضبوط ہوندے سن، بڑے بڑے صدمے جر جاندے۔ ہن یا تاں اوہ دل نہیں رہے یا فیر اوہ خوراکاں نہیں رہیاں۔ پتہ نہیں کس طرح دیاں خوراکاں آ رہیاں نیں، کیہو جیہا ماحول اے تے کنے ہی صدمے نیں جیہڑے دل دیاں نالیاں نال لہو اپڑانا بند کرن دا کارن بن جاندے نیں۔ ہر شے وچ ملاوٹ اے، ایتھوں تک کہ ہوا وی خالص نہیں رہی۔ کل ہن اک نکے جیہے محلے وچ تن موتاں ہوئیاں۔ مرن والے بھلا کنی کو عمر دے سن؟ صرف 25 توں 35 وریاں دی عمر دے سن۔ اوہ تنوں ہارٹ اٹیک نال مرے۔ انج لگدا اے اج کل جیہڑا دل اے، اوہ بہتا چر بندے دا ساتھ نہیں دیندے۔ بندہ چنگا بھلا ہوندا اے تے تھوڑی دیر پچھوں موت دی کچھڑ وچ ستا پیا ہوندا اے۔ ایہہ موت والی کھیڈ وی وکھری کھیڈ اے۔ بندہ موت توں بڑا نسدا اے، اپنے سارے ذرائع موت نوں ہراون لئی ورتدا اے، پر جدوں ایہہ آندی اے تے فیر بندیاں دیاں ساریاں تدبیراں دھریاں دیاں دھریاں رہ جاندیاں نیں۔ اوہدے کول موت اگے سر نوان توں اڈ کوئی چارہ نہیں رہ جاندا۔ رومی بادشاہ کانسٹنٹائن نوں اوہدے نجومیاں نے تے پادریاں نے دسیا، تہاڈی سوہنی تے سنکھی دھی دی موت سپ دے ڈسن نال ہووے گی۔ تسیں جے اپنی دھی نوں موت توں بچانا چاہندے ہو تاں کوئی ایہو جیہا پربندھ کرو کہ سپ ایہدے نیڑے نہ آ سکن۔ بادشاہ نوں اپنی دھی بڑی پیاری سی۔ دھیاں کجھ پتھر دل لوکاں نوں چھڈ کے ساریاں نوں پیاریاں ہوندیاں نیں۔ اوہنے اپنی دھی نوں سپاں توں بچاون لئی اک منصوبہ بنایا۔ اوہنے باسفورس سمندر وچ اک مینار تعمیر کروایا۔ ایہہ مینار اج کل لیانڈر دا مینار دے ناں توں جانیا جاندا ہے۔ شہزادی نوں ہمیشہ ہمیشہ رہن لئی اوس مینار وچ رہن لئی گھل دتا گیا۔ سوچیا ایہہ گیا کہ شہزادی تھوڑی اوکھیائی جھر لوے، پر جیوندی روے۔ موت دے مقابلے وچ ایہہ کجھ وی نہیں سی۔ شہزادی سارا دن مینار دی اچی کھڑکی وچ بیٹھی رہندی تے سمندر نوں تکدی رہندی۔ بادشاہ دے محل وچوں روزانہ سویرے اک کشتی آندی جو شہزادی نوں کھاون پیون لئی ون سونیاں شیواں دے کے واپس چلی جاندی۔ کجھ چر ایہہ سلسلہ چلدا رہیا۔ ویلا بیتن دے نال نال شہزادی اکتاون لگ پئی۔ اک دن اوہنے ویکھیا کہ اوہدے مینار دے کول مچھیریاں دی اک کشتی لنگھدی پئی اے۔ اوہناں مچھیریاں کول اک ٹوکری پئی سی جیہدے وچ انگور سن۔ شہزادی دا دل اوہناں جنگلی انگوراں نوں کھاون لئی للچایا۔ اوہنے مچھیریاں نوں آواز دتی تے اوہناں کولوں اوہ کالے انگوراں نال بھری ٹوکری لے لئی۔ اوسے رات اوہناں کالے انگوراں دے تھلے لکے ہوئے زہریلے موذی سپ نے شہزادی نوں ڈنگ مار دتا۔ موت تاں آنی آنی اے، بھاویں کوئی چودھری بوٹا مسیح وانگوں سڑک اتے ڈگ کے مرے یا فیر شہزادی وانگوں سپ دے ڈنگن نال۔ اصل گل موت نہیں اے۔ اصل گل ایہہ اے کہ تسیں کی کر کے مرے تے تہاڈی موت پچھوں تہانوں کیہڑے لفظاں وچ یاد کیتا گیا۔ محمد بن ابی بکر نوں امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ نے بکرے دی کھل وچ سلوا کے سڑدے بلدے تندور وچ سٹیا تے فیر اوہدی سڑی ہوئی لاش باب الصغیر اتے لٹکا دتی گئی۔ بدنصیب جیہڑا حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دے قاتلاں وچوں اک سی، جدوں اپنے دو ساتھیاں دے نال کندھ ٹپ کے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ کول اپڑیا تے حضرت عثمان اوس ویلے قرآن پاک پڑھدے پئے سن۔ اوہنے آپ دی داڑھی مبارک نوں پھڑ کے کھچیا تاں آپ رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا، اے محمد، جے تیرا پیو ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ ایہہ ویکھدا تاں ایہنوں سخت ناپسند کردا۔ ایہہ سن کے وی اوہنوں حیا نہ آئی تے اوہناں ساریاں حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ نوں شہید کر دتا۔ اودھر اوس نوں یاد آیا، نپولین جدوں پہلی وار قید ہویا تاں اوہنوں جزیرہ ایلبا وچ رکھیا گیا۔ اوہ کیویں نہ کیویں اوتھوں فرار ہون وچ کامیاب ہو گیا۔ اوہ ہن دوبارہ فرانس دے تخت اتے قبضہ کرنا چاہندا سی۔ اوہدے کول اپنے وفادار سپاہیاں دی اک چھوٹی جیہی جماعت سی۔ پہلی لڑائی وچ اوہدے سامنے فرانس دے 20,000 سپاہی سن۔ اوہ اکلا بغیر کسے ہتھیار دے میدان وچوں نکلیا تے اپنے مقابلے وچ آن والے سپاہیاں دے سامنے جا کھلوتا۔ اوہنے اپنے کوٹ دے بٹن کھولے، اپنے سینے نوں ننگا کیتا تے اوس توں بعد بڑے جذباتی انداز وچ اپنے اوہناں ورودھی سپاہیاں نوں، جنہاں وچوں بہتے اوہدے ماتحت رہ چکے سن، آکھن لگا، تہاڈے وچوں کون اوہ سپاہی اے جیہڑا اپنے پیو دے ننگے سینے اتے فائر کرن نوں تیار اے؟ کوئی نہیں، کوئی نہیں، سپاہیاں نے آکھیا۔ محمد بن ابی بکر اوہناں سپاہیاں نالوں وی گیا گزریا سی۔ اوہنے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دا بھورا وی حیا نہ کیتا۔ فیر اوہنے اوویں ہی مرنا سی جیویں پچھے دسیا گیا ہے۔ اوس دا دماغ جیویں موت دے حوالے نال ہی سوچن لگیا ہویا سی۔ اج اوہ اپنے آپ بارے سوچدا ہویا موت دے خیال نوں جھٹک دینا چاہندا سی، پر اوہ انج نہ کر سکیا۔ اوس نے دھرمی حوالے نال جیہڑیاں وی کتاباں پڑھیاں سن، اوہناں وچوں اوس نوں گلاں چیتے آن لگیاں۔ اوس نے ڈھیر ساریاں کتاباں جوڑ لئیاں سن تے کتاباں جوڑن، بھالن تے پڑھن دی چٹک اوس نوں کالج دے دناں وچ ہی لگی سی۔ ادبی مجلس دے نگران پروفیسر ہوراں کولوں اوس نوں انارکلی وچ اتوار نوں لگن والے کتاب بازار بارے پتہ چلیا۔ ایتھے 90% کتاباں پرانیاں ہی وکدیاں ہوندیاں سن۔ جدوں اوس نے اوتھے جانا شروع کیتا، اوس سمیں 1 روپے دی اک کتاب لبھ جاندی سی تے کجھ کتاباں یا رسالے 1 روپے دیاں دو دو وی آ جاندیاں سن۔ اوتھوں پرانیاں ان ملیاں کتاباں وی لبھ جاندیاں جو کدھروں ہور نہیں سن لبھ سکدیاں۔ جدوں کوئی لکھاری یا کتاباں نال پیار کرن والا مردا تاں اوس اتوار نوں ڈھیر کتاباں دے وکدے، کیوں جے گھر والیاں نوں مرن والے دی بیکار شیواں نال کوئی لینا دینا نہیں ہوندا تے اوہ کسے کباڑیے نوں انملیاں کتاباں ویچ دیندے نیں۔ کئی وڈیاں لکھاریاں دے دستخطاں سمیت کئی کتاباں اوس نے اکٹھیاں کر لئیاں ہوئیاں سن۔ موت اوس دے ذہن وچوں نہیں سی جا رہی۔ موت تاں کئیاں نوں امر وی کر دیندی اے۔ یزید نے امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نوں شہید کروایا تے کٹیا ہویا سر اپنے محل دمشق وچ منگوایا۔ اوہ جالی جتھے شہید امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دا سر کجھ لمحیاں لئی دھریا گیا سی، اج اوہ تھاں مومناں دے چمن نال تر رہندی اے۔ مرنا تاں ساریاں نے ہی، پر اچیچتا ایس گل دی اے کہ کوئی کی کر کے، کی چھڈ کے مریا اے۔ اوہ سوچدا ہویا مروے دے بوٹے ہیٹھ گلی مٹی نوں ویکھن لگ جاندا اے تاں اوس نوں پنجابی زبان دے پہلے باقاعدہ شاعر حضرت بابا فرید الدین مسعود گنج شکر ہوراں دا شلوک چیتے آندا اے، جیہدے وچ اوہ کہندے نیں کہ جدوں مٹی پئی اتولویں، کوئی نہ ہوسی مت۔ جدوں بناں تول کیتیاں مناں مٹی وچ انسان نوں دفنایا جاندا اے تاں کوئی متر نہیں ہوندا۔ صرف اوس دے چنگے کار ہی اوس دے ساتھ جاندے نیں۔ مروے دے بوٹے ہیٹھ گلی ہوئی مٹی، پانی وی اچیچتا دس رہی سی۔ پانی جو جیون اے، پانی تاں جیون اے۔ ایہدے نال جیون دے سارے رنگ شروع ہوندے نیں۔ الماء حیات، پانی جیون اے۔ ایہہ سی پہلا باب، صفحہ نمبر 16 تک پہلا باب مک جاندا اے۔ ایس ناول دے کل 128 صفحے نیں۔